یا اللہ سا غریب دی سن گن یا اللہ گرمی زور دی ہے پکھا جلن والا کوئی کہہ نہیں یا اللہ ایک دفعہ شادی کرا دے یا اللہ اندھی دے دے لولی دے دے لنگڑی دے دے یا اللہ کوئی تو تیری مخلوق چوا ہے یا اللہ سادہ حساب کتاب سیٹ کرا دے یا اللہ کوئی رشتہ نہیں دینا ترائے پا گوشت گنا دے یا اللہ کہیں نہ کہیں پا ساری شادی کرا دے یا اللہ جنازہ جائز کرا دے یا اللہ ترہ نفلی ایسا چھان دے پڑسوں یا اللہ ساری سن گن یا اللہ حال پی کے کپڑے دو دے دے والا کوئی کہہ نہیں یا اللہ غریب لٹیج کر یا اللہ غریب دی سن گن یا اللہ ایک دفعہ شادی کرا دے وال وال ناک تو یا اللہ سا غریب دی سن گن یا اللہ سا لوکے کو دے دیں ڈوڈو ویدے پہ انہیں سادہ ہاں مانا تھی دے یا اللہ سارے دے تار سکھا گئے یا اللہ سا لوکے کو دے دیں شوپنگ کرامن ویدے پہ یا اللہ کلے بازار وان کر دیں ہاں مانا تھی دے یا اللہ ہر کوئی اپنی بیگ میں دے جتیاں کپڑے گندہ پہ ہی دے دے یا اللہ سا کو اپنی دعوش کہنی یا اللہ سا کو ایک کدی نہ دے جائے یا اللہ سا غریب دی تار گئے بات کامل پاس کروے امید ہے نیک مہینہ ہی نیک دی نیک رات تے یا اللہ ساری امید ہے ساکو سن کی دیو دی ساری دعا یا اللہ رات دے سمو سویرے شادی تھی دیو یا آمین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین اللہ نے کوئی دی سنا ہے یہ بنا دے